پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ کشمیریوں دی تحریک آزادی کو دبانے دے واسطے ریاستی دہشت گردی کو ایک آلے دے طور دے اتے استعمال کر رہا ہے۔ 2014 تھی بھارت وچ مودی دے برسر اقتدار وچ آنے دے بعد تے مقبوضہ جموں کشمیر ریاستی دہشت گردی دی ایک خوفناک صورتحال وچ بدل گئی ہے۔ مودی حکومت سن کشمیری عوام دی جدوجہد آزادی کو دبانے دے واسطے ہر ایک وحشیانہ جبر استعمال کیتا ہے۔ بھارت دی طرف تے مقبوضہ جموں کشمیر دے وچ مذہبی آزادی سمیت تمام بنیادی حقوق تے کشمیریوں کو محروم رکھیا ہوا ہے، جس دی تازہ ترین مثال سری نگر دی جامع مسجد اور مرکزی عیدگاہ وچ کشمیری مسلمانوں کو عید الفطر دی نماز ادا کرن دے روک دیتا گیا ہے، جڑی کشمیریوں دے مذہبی معاملات وچ کھلم کھلی مداخلت ہے۔ 5 اگست 2019 جد تھے مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت ختم کیتی ہے، اس وقت تے سری نگر دی تاریخی جامع مسجد کو کئی بار لاک ڈاؤن اور لوکاں کو نماز دی ادائیگی تے روک دیتا گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہڑے دی بنیاد دے اوتے ہونے والے مظالم وچ کریک ڈاؤن، چھاپے، قتل و غارتگری اور گرفتاریاں، مذہبی جبر سارا کچھ شامل ہے۔ 5 اگست 2019 تھے کہن کے اس ویلے تک بھارتی فوجیاں دے ہاتھوں 980 تے زیادہ کشمیری جام شہادت نوش کر گئے ہیں۔ کل جماعتی حریت کانفرنس دے رہنماواں اور کارکناں سمیت 5000 تے زیادہ کشمیری اس وقت بھارت دی مختلف جیلاں اور بندی خانہ دے اندر صوبتاں برداشت کر رہے ہیں۔ انہاں کو نہ صرف تمام بنیادی طبی سہولت تے محروم رکھیا ہوا بلکہ کئی سالاں تک عدالتاں وچ بھی پیش نہیں کیتا جاندا اور نہ ہی گھراں والیاں دے ملنے دتا جاندا ہے، جڑی نظربنداں دے متعلق جنیوا کنونشن دی سراسر خلاف ورزیاں ہیں۔ حالات تے تمام تر جبر اور وحشیانہ ہتھکنڈیاں دے باوجود بھارت سرزمین کشمیر دے ان آزادی پسند لوکاں کو تحریک آزادی کشمیر دے دور رکھنے وچ مکمل طور دے اوتے ناکام ہو چکیا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ ہندوتوا ایجنڈے کو بڑی تیزی دے نال اگے بڑھا رہی ہے تاکہ مقبوضہ جموں کشمیر دے مسلم شخص کو بھی ختم کیتا جلے۔ البتہ مودی دا ظالمانہ جبر کشمیریاں دے جذبہ آزادی کو ختم کرنے وچ کامیاب نہیں ہویا۔ بھارتی جبر دے مقابلے وچ کشمیری عوام لکھاں قربانیاں دے مزین اپنی جدوجہد آزادی دے واسطے ڈٹے ہوئے ہیں اور حق خود ارادیت کے حصول دے واسطے سارا کچھ قربان کرنے دے واسطے تیار ہیں۔ دنیا کو خواب غفلت تے ہن جاگنا چاہیے اور مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں دے واسطے بھارت کو انصاف تے کٹہرے وچ کھڑا کیتا جانا چاہیے۔